کرنا دیوانے بھوک کہنے کملی والے دے پروانے بھوک کہنے کملی والے دے آقا دا نام لے کے جیباں گرم کرنے والے زندہ رہ گئے نعتاں پڑھ کے تجھوریاں پڑھنے والے زندہ رہ گئے ویج دیتا میرے نبی دا دین لوگاں ویج دیتا مولویاں خطابتاں ویج دیتیاں مولویاں تقریراں ویج دیتیاں میرے نبی دا دین دیکھ گیا کائنات دے لوگوں اور لوگ سن جڑے کملی والے دا نام جپ لیا کر دے سن سبات دسنا تو بڑھائے کہ کملی والے بڑھے نے تے حضرت سبات جواب در فرماتے نے فرمایا گل سنو پیدا تے میں پہلے ہویا ہاں پر بڑے پھر بھی نبی پاک نے پیدا تے میں پہلے ہویا ہاں پر بڑے پھر بھی نبی پاک نے فَقْوَهِ تَلَّذِي کافر کافرہ دی بولتی بند کر کے رکھ دیتی نبی پاک تے دیوانے مک کہنے کملی والے دے پروانے مک کہنے کملی والے دے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ ہجرت دی رات دا موقع ہے ہجرت دی سفر دا موقع ہے حضرت ابوبکر صدیق فرماتے نے نبی پاک علیہ السلام نال میں جا رہا ہوں مدینے دے قریب پہنچے ہوں تے جدوں مدینے دے لوگ استقبال کرنا ہے نا تے میری داڑھی دے وال سفید زیادہ نے اللہ دے نبی دی داڑھی دے سفید وال مبارک کم نے تے لوگ پہلے میرے وال آتے نے سلام لیندے نے حال چال پوچھتے نے پھر اللہ دے پیغمبر وال جاندے نے فرماتے نے مینوں چنگا نہیں لگا وا صدیق تیرے ادب تو صدقے جاواں وا صدیق تیرے احترام تو صدقے جاواں اسی کا داد چکی پھرنے آؤ اسی تے حدیثاں بیچی پھرنے آؤ کملی والے دیاں اسی تے دین بیچی پھرنے آؤ کملی والے دا مک گانے تے باندھے میرے نبی دے ستفدہ تو ساڑھے ورگے کھوکرے مسلمان رہ گئے جڑے گستاخانہ اللہ سن کے بھی کن بلیٹ کے پھرنے آؤ اللہ کو اے بیکھو جی تعلق کی لائب تدر سکھایا ہے کملی والے دا ہر بندہ ہوتا ہے میرے صدیق نال سلام رکھتا ہے حضرت صدیق فرماتے نے میں چنگا نہیں لگا لیکن میں سوچ رہا ہوں میں کیڑا کام کرا پتہ لگ جائے خود کوڑے فرماتے نے میں نظر ماری ہے نبی پاک دے چہرے تے جناب دھوپ پہنتی پئی ہے میں ایک کپڑا پکڑیا کپڑا لے کر کے نبی پاک دے پاک چہرہ مبارک تے سایہ کر دیتا ہے نالے سایہ ہو گیا ہے نالے پتہ لگ گیا ہے صدیق نوکر کملی والا بادشاہ ہے فرماتے نے میں چنگا نہیں لگتا سی کہ میں آ کے پہلے سلام آکے کملی والے بڑھ جائے نا انہاں میرے نبی ادب کیتا بھی ادب کروایا ادب کیتا بھی ادب سکھایا بھی آج میرا بیٹا میری آنکھاں دے سامنے داڑھی دے سٹائل بنا دا میں نے پرواری آج میری بیٹی ٹک ٹاک تے ننگے سر حدیث کا مذاق اڑان دی کہ میں نے پرواہی کوئی نہیں وہ اور لوگ سارے جنہ ساری زندگی اپنی بیٹیاں بولنا چھڑ دیتا کہ تو نبی پاک دی حدیث دی مخالفت کیوں ہائے کھوکھلے مسلمان ویلے مسلمان اللہ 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 توجہ کرنا خدرات جیسی وقار کار کرتے جانا دراؤ میں گلہ رہ گیا نہیں کرنا رہا چھاڑ گئے اللہ دی قسم لوگ چھاڑ گئے نبی پاک دا ساتھ چھاڑ گئے میں 2-4 سال پہلے دی بات شاید تک بھی سنائی ہوئے رمضان دے مہینے دی اندر میں گزریا سا رمضان دے مہینے دی بندہ نا امرود کھا رہا تے میں اللہ دی قسم دے کوڑ جا کے آکھا میں یار نبی پاک نے فرمایا ہے جس بندے کو عذر ہی کوئی نہ ہوئے بغیر شرعی عذر تو جڑا بندہ روزہ چھڑے او دے تے لعنت فرمائی نبی پاک نے اللہ دی قسم میں نے کہا میں لعنتی چلا